له القادر القدير الخبير. نسلم ونصلي على سراج منير. شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في نكير ولا كتمير. ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وسندنا معصومنا وسندنا مخدومنا وسندنا محبوبنا ومحبوب ربنا عبد الله ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. یہود مدینہ یعنی مدینہ منورہ دے اندر رہن والے یہودی اور یہودیاں دے مختلف قبیلے جس وقت اللہ دے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے مقابلے دے اندر مختلف غزوات دے اندر اور مختلف جنگاں دے اندر انہوں شکست ہوئی اور انہوں ہار ہوئی اور مسلسل اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے فتح نال کامران اور کامیاب فرمایا تا یہودیاں نو اللہ دے پاک پیغمبر دی اے فتح برداشت نہ ہوئی اور کفار مکہ دی شکست اور انہاں دا نقصان منافق لوگاں نو بڑا دکھ ہویا بڑا افسوس ہویا. اس بنیاد تے
منافقین نے جدوں واضح طور تے اپنی ناکامی محسوس کی تھی، اس تو بعد انہوں نے اپنے دل دے اندر یہ تہیو پیدا کر لیا کہ جنگ نال اور تلوار دے ذریعے اساں مسلمانہ تے کدے فتح یاب نہیں ہو سکتے۔ اس واسطے ہون انج ہے کہ مسلمانہ دے خلاف کوئی ایسا ہاتھ کنڈا استعمال کرو، کوئی ایسا منصوبہ تیار کرو کہ جدے نال انہ دا نظم، انہ دا اتحاد بھی ختم ہو جاوے، جڑا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دا نظم تے اتحاد تے اتفاق تے آپس دے اندر جوڑ ہا، اس نو ختم کرنا چاہیے تاکہ کامیاب ہو سکا، اور انہاں نو ایسا بدنام کیتا جاوے کہ کسے گلی محلے ویچے لوگ آن دے قابل نہ روے، اور خود رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات نو بھی نشانہ بنایا جاوے، اور اسلام دا جتنی وقار ہے، اسلام دا جتنا دبدبا تے روب تے شان تے شوکت ہے دنیا دے اندر اور لوگاں دے دلاں وچ اور دماغاں وچ، اے اسلام دی شان شوکت تے وقاری لوگاں دے دل وچوں کڈھنا چاہیے۔ اس طاق وچ اور اس منصوبے وچ انہوں نے کئی قسم دے حربے استعمال کیتے۔ ایک حربہ انہوں استعمال کیتا جدو غزوہ بنی مستلق تو اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واپس آئے، اور واپسی دے اتے ایک واقعہ پیش آیا۔ اس واقعہ نو یہودیہ نے اتنا اچھالیا اور اتنا پھیلایا کہ خود اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے گھرانے نو ڈائریکٹ اٹیک کیتا، حتیٰ کہ اس غزوے تو واپسی دے موقع تے ایک جگہ تے اللہ دے پاک پیغمبر نے پڑاؤ سٹیا، اور اس دوران حضرت امہات المومنین حضرت عائشہ لائقہ فائقہ صدیقہ محمد پاک دی رفیقہ او قضائے حاجت واسطے جنگل دے اندر چلیاں گئیاں۔ اس سفر دے دوران حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں کہ میرا گلے دا ہار ترٹ کے گر گیا مگر مینوں خبر نہیں، حتیٰ کہ وہ ہار حضرت اسماء جو حضرت عائشہ صدیقہ دی ہمشیرہ آئی بڑی، انہاں کو منگ کے لے آئیاں کہ میں سفر تے جا رہیاں مینوں آریتن اے ہار دے دے۔ حضرت اسماء رضی اللہ تعالی عنہ نے اپنی بہن نو حضرت عائشہ نو او ہار آریتن دے دیتا، او ہار گلے دے اندر پا کے چلیاں گئیاں، رستے دے اندر اتفاقی اس دا دھاگا ترٹا تے ہار گر گیا، مگر اما عائشہ صدیقہ نو خبر نہ ہوئی۔ جدوں قضائے حاجت تو واپس آ رہی ہن تے محسوس کیتا کہ جڑا گلے وچ ہار ہا او کوئی نہیں، اس ہار دی تلاش وچ واپس چلیاں گئیاں۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں بڑی دیر تک میں تلاش کیتا، بڑی دیر تو بعد جا کے مینوں ہار ملیا رستے دے اندر، مگر جدوں میں واپس آئیاں تے جڑا قافلہ ہا او قافلہ روانہ ہو چکا ہا۔ چونکہ حضرت عائشہ فرماندیاں میری عادت ہوندی ہے جڑا اونٹ دے اتے محمل ہوندا ہا نا جس تے بندہ بیٹھ دے، میں اس تے اپنی چادر پردے دے طور تے تان کے رکھ چھوڑ دی ہم اور اس دے اندر بیٹھی راندی ہامی۔ جڑے خادم اس کام تے معمور ہن کہ اس محمل نو اٹھا کے اٹھ دے اتے رکھ دے ہوندے ہن، انہاں نے جدوں آ کے دیکھیا کہ چادر تانی ہوئی، انہاں سمجھے کہ اماں اندر
موجود ہے۔ اما عائشہ فرماندے میرا وزن اتنا ہلکا پھلکا ہا کہ محسوس بھی نہ ہوندا ہا۔ انہاں سمجھا کہ اس محمل دے اندر موجود ہیں، انہاں چاہ کے اٹھتے رکھ دیتا تے قافلہ بولو روانہ ہو گیا۔ اس سچ اللہ دے پاک پیغمبر بھی موجود ہیں، صحابہ کرام بھی موجود ہیں، مگر ایک چادر تانی ہوئی ہے اس محمل تے، اس چادر دے اندر عائشہ ہے یا کوئی نہیں کسے نو پتہ، پیغمبر نو بھی پتہ کوئی نہیں۔ پیغمبر دی اپنی بیوی ہے کیوے جاگ دے پہ ہو تو آڈے پیر تک گمے ہوئے پتر لب کے دیں دیں نا، توجہ ہے؟ کوئی شے گم ونجے لا پتہ ہو ونجے تو لوگ ویندیں پیران کولو تو آدھن حضرت حساب کرو ہا، کیا دن حساب کرو ہا، چیز تیری گمی ہے تو حساب حضرت نے کرنا ہے، پیر صاحب نے کرنا ہے۔ وہ بھی دیکھ دے کہ اے ہے کوئی ابو جہل دی نسل، اے دا ایمان اللہ نال ہے کوئی نہ، وہ بھی کوئی کتاب گھروں کاٹ کے لے آندہ ہے، او دے ورکے الٹ پٹل کاٹ کے پرتا کیول تھوڑی دیر تو بعد ہے ہاں پتہ تا چل گیا تیرے پتر دا مگر تھوڑا جا خرچہ ہونا ہے، تھوڑا جیا ہون جے دا پتر گمے ہوئے او خرچے تو ڈر دے، وہ بھی تاڑ گیا کہ ہونے دی جیب تے بھی ڈاکہ مارنا ہے، دا ایمان تا اونج اللہ نال ہے کوئی نہ۔ اگر اللہ نال ایمان ہوئے ہاں تا آکھے ہاں جے محمد پاک نو اپنی بیوی دا پتہ نہیں تا پیر نو میرے پتر دا کنجے پتہ لگ سکتا ہے۔ صحابہ کرام نو محمد الرسول اللہ دی زوجہ محترمہ دا پتہ کوئی نہیں کہ اس محمل دے اندر اس حودج دے اندر موجود ہیں کہ نہیں، صرف چادر پردے دی درمیان اچ آئیے تے پردیاں میں چو جانا نالا کون ہے، پردیاں دے حالات معلوم کرن والا کون ہے، والقرآن پاک دی گل سچی ہے نا۔ اے جڑا ونج کے حساب کرام والا لے اے کافر ہے تے جڑا اگو کڑھ کے دسن والا ہے او اس تو وڈا کافر ہے، جیدہ نہ قرآن نال ایمان ہے نہ محمد پاک دی زبان نال ایمان ہے۔ جیڑا بندہ ایہو جی کتاب دے حساب کرن والے بندے دی تصدیق چا کرے، محمد پاک فرماندے اس نے میں محمد نو جھوٹا آکھ دیتا ہے، اس نے اللہ دی کتاب قرآن نو جھوٹا آکھ دیتا ہے، اس نے میرے دین نو جھوٹا آکھ دیتا ہے۔ جیڑا بندہ اس قسم دے حساب کر کے ایسے نجومیاں دی، ایسے کاہناں دی، ایسے شاعراں دی، ایسے گمراہ لوگاں دی، ایسے قذاب لوگاں دی تصدیق کرن والا بندہ ہی دائرہ ایمان اچ رہ سکدا؟ بولو گل سمجھ آندی پئیے؟ گلہ جدو قرآن پاک دے نال بیان کیتیاں جاویں تے کوڑ دی کلی آپے ہی کھل ویندی ہے، والقرآن دے سامنے تک کدے جھوٹ کھلو سکدا قطعاً کوئی نہیں۔ قرآن پاک اپنی حقیقت جدو بیان کر دے وے اتھے کوئی قصہ تے کوئی خواب تے کوئی کہاوت تے کوئی کہانی، کوئی شاعر تے کوئی ساحر اس دنیا دا اللہ دے قرآن دے مقابلے کدے ٹھہر نہیں سکدا۔ اس واسطے حضرت عائشہ صدیقہ علیہ صلوات اللہ فرماندیاں نے میں جدو ویکھیا کہ قافلہ روانہ ہو چکا ہے، میں فیصلہ کیتا کہ اگے پیچھے جان دی بجائے اسے جگہ تے ہی بیٹھ رہا، جدوں جا کے قافلہ کسے جگہ پڑاؤ سٹ سی تے جدوں محمل اتار سن اٹھتوں تے ویک سن میں اندر انہاں تلاش واسطے جدوں نکلنا ہے سب تو پہلے اسے جگہ تے آمنا ہے۔ اس واسطے میں نو دور نہیں جانا چاہی دا، جگہ تبدیل نہیں کرنی چاہی دی، اسے جگہ تے میں بیٹھی رات دا ٹائم ہاں نیندر آئی بڑی سخت، میں اپنی چادر تے اپنا دوپٹہ تان کے میں لیٹ گئی، حتیٰ کہ حضرت صفوان سلمی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دا صحابی ہے، پاک دل صحابی، پاک نظر صحابی، پاک تینت تے پاک فطرت صحابی، جڑا محمد پاک دا کلمہ پڑھ گندہ ہے وہ اندروں ہی پاک ہے تے باہروں ہی پاک ہے۔
اللہ انہاں دیا پاکیزگی دیا قسمہ قرآن وچ اٹھائیاں کہ جڑا میرے محمد پاک دا ساتھی بن جاوے، صحابی بن جاوے، او دی پاکیزگی تے او دی نظر تے شک کرن والا ایماندار نہیں رہ سکدا۔ حضرت صفوان انہاں دی ڈیوٹی ہوندی ہے کہ جڑا قافلہ چلے آ جاوے تو اس تو بعد پیچھے آونا ہی متا کسے دی کوئی شے، قافلے والے دی بچی کھچی رہ جاوے تے تو انہوں سنبھال کے تے اس قافلے والے انہوں آ کے دیونا اے تیری ڈیوٹی ہے۔ حضرت صفوان رضی اللہ تعالی عنہ فرماندن میں جیویں صبح سویرے اس جگہ پڑاؤ علی تے پہنچا ویکھیا تے ایک بندہ چادر تان کے ستا ہوئے، میں آکھیا کوئی بندہ رہ گیا قافلے والا، میں جیویں نیڑے آیا دور تو پتہ نہیں لگا کہ کون ستا ہے، چادر دے وچ او پردیاں چو کون جاندہ ہے، او بولو زندہ صحابی نو پتہ کوئی نہیں کہ اس چادر دے وچ لیٹن والا کون ہے۔ حضرت صفوان سلمی فرماندن میں جیویں نیڑے آیا تے میں چادر تے دوپٹہ پہچانیا یہ تا اممہ ہے، یہ تا امہات المومنین ہے، یہ تا اممہ عائشہ صدیقہ ہے علیہ صلوات اللہ۔ حضرت صفوان سلمی دی زبان تو اچانک جملہ نکلا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اے شریعت اسلام نے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے دین نے ایک کلمہ دسے جدوں کوئی موقع آونجے دکھ دا، جدوں کوئی موقع آونجے مصیبت دا، جدوں کوئی موقع آونجے تا ایک کلمہ تے ایک جملہ خاص ہے اس امت دا، اللہ نے اس امت نو ایک جملہ عطا کیتا ہے، وگرنہ باقی لوگاں دا کوئی شے گم ونجیا تے کوئی مسئلہ بن ونجیا کوئی نقصان ہو ونجیا تا انہاں دے دور وچ اے جملہ نہ بولیا ویندا ہا جیویں حضرت یوسف علیہ السلام گم گیا۔ کون گمیا؟ یوسف علیہ السلام گمیا تے یعقوب علیہ السلام اپنے بیٹے دے گمن دے اتے جینا جملہ بولے انہاں دے دور وچ بھی اے جملہ نہیں بولیا گیا، ابراہیم دے دور وچ بھی نہیں بولیا گیا، یعقوب علیہ السلام نے اپنے دور دے اندر جینا کلمہ بولے اللہ نے اس کلمے دا ذکر قرآن پاک دے اندر فرما دیتا کہ جڑے ویلے قیمتی جمع پونجی یعقوب علیہ السلام دا لاڈلا بیٹا، یعقوب علیہ السلام دا لخت جگر بیٹا، یعقوب علیہ السلام دا پیارا تے حسین تے جمیل بیٹا، یعقوب علیہ السلام دے دل دا سرور تے اکھاں دا نور حضرت یوسف علیہ السلام گمیا۔ اس ویلے یعقوب علیہ السلام نے پتہ کہ جملہ بولیا، اس ویلے آکھن لگے یا آصفا علی یوسف، انہاں یوسف علیہ السلام تے ایک کلمہ بولیا ہائے افسوس، تاسف دا جملہ بولیا ہائے افسوس، بڑا گہرا دکھ ہویا، اتھے تاسف دا جملہ بولیا تے فرمایا یا آصفا، اے بڑے افسوس دی گل ہے کہ میرا بیٹا گم گیا ہے، بڑے صدمے دی گل ہے کہ میرا لخت جگر میرے تو گم گیا، اے اس ویلے انہاں کلمہ بولیا، مگر جدوں وارا آیا محمد الرسول اللہ دی شریعت دین دا، اتھے اگر کسے دا نقصان ہو ونجے، کسے دی چیز گم ونجے، کسے دا بندہ مر ونجے، کسے نو دکھ تے مصیبت آ ونجے، اتھے شریعت نے کلمہ سکھایا ہے کہ اس ویلے تساں بولنا ہے اِنَّا لِلَّهِ
اللہ اسا سالم سارے تیرے ہی ہاں ساڈی تا اپنی کوئی چیز ہی کوئی نہیں اے جو کچھ بھی سانو دیتا یہ تیری عطا وے اے جو کچھ ساڈے کولوں موجود ہے اے دا مالک بھی تو ہے اے دا خالق بھی تو ہے انا للہ کیسا پیارا جملہ سکھایا ہے بندے دا نقصان ہو ونجے تا اے جملہ خالی چا بولے تے ادھا غم تا اونج ہلکا ہو ویندا ہے جدو بندہ اقرار کر لیندا ہے تے بندہ اپنی زبان نال آندا ہے انا للہ اے میرا اللہ اساں جو کچھ بھی ہاں دنیا تے سارے تیرے ہی ہاں اور ساڑے مال تے جانچ کسے دا حصہ کوئی نہیں کسے پیر دا بھی کوئی نہیں کسے فقیر دا بھی کوئی نہیں کسے نوری دا بھی کوئی نہیں کسے ناری دا بھی کوئی نہیں کسے خاکی دا بھی کوئی نہیں کسے اول دا بھی کوئی نہیں کسے آخر دا بھی کوئی نہیں کسے فرشتے دا بھی کوئی نہیں کسے نوری دا بھی کوئی نہیں کسے حجری دا بھی کوئی نہیں کسے شجری دا بھی کوئی نہیں کسے عرشی دا بھی کوئی نہیں کسے فرشی دا بھی کوئی نہیں اے جو کچھ بھی ہے للہ اے ساریاں تیریاں شاہیاں پہ چل دیاں اے سارا تیرا نظام پہ چل دے اسے چے ساڑھا تا کچھ بھی کوئی نہیں جینا کچھ بھی ہے للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون جینا کچھ لے آئی اے بھی تیرا ہے تے جینا کچھ دنیا تے رہ گیا اے بھی سارا تیرے علیہ پاسے آونا ہے اور کسے پاسے روح کسے دا کوئی نہیں اساں جیندیاں تاوی تیرے واسطے اساں مر ونجنے تاوی تیرے واسطے اساں دنیا تے ہاوی تاوی تیرے ہاں اساں دنیا چھوڑ کے لگے آواں تاوی تیرے ہاں ساڑا رخ تیرے پاسے ہے ساڑا موز تیرے پاسے وے اساں مڑنا تیرے پاسے وے اور کسے پاسے ساڑا رستہ بھی کوئی نہیں اور کسے پاسے ساڑا رخ بھی کوئی نہیں انا للہ جو کچھ بھی ہے کہندہ ہے بولو تو صحیح کس دے اساں کسے شاید مالک ہاں والجدہ مالک نہیں جو مالک کوئی شے واپس لے لوے تا کوئی دکھ ہے والتا اللہ دا شکریہ ادا کرنا چاہیے ہے کہ اللہ جیڑی شے دیتی ہے وال ساڑے کو لوں واپس لے لئیے کیا مطلب جیڑی شے ہے امانت ہے اساں اللہ نو موڑ دیتی ہے تا شکر کرنا چاہیے ہے کہ امانت نو بطور امانت دے موڑ دیتا ہے اسے خیانت حضرت صفوان سلمی رضی اللہ تعالیٰ عنہ فرما دین جی میں میری زبان تو ایک کلمہ جاری ہوئے ہیں اما عائشہ صدیقہ دی آنکھ کھول گئی ہے او کلمہ سنیا جلدی جلدی اٹھ کے بیٹھے آنے تے اپنے چہرے تے چادر کرتے تے پردہ کیتا نے حضرت صفوان سلمی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میں جلدی جلدی اٹھ لے کے گیا ون کے تے اٹھ نیڑے بٹھا دیتا ہے میں اممہ نال کوئی گل نہیں کی تھی اممہ نے میرے نال نہیں کی تھی صفوان بیٹے عائشہ ماوے ہون اتھے کسے قسم دا کوئی دل کسے پاسے حل دے بندے دا بولو چونکہ نبی دیاں بیویاں تمام کائنات دے مومنہ دیاں ماواں لگ دیاں تے باقی تمام کائنات دے مومن نبیاں دیاں بیویاں دے بیٹے لگ دین تے ماں بیٹے دا کسے جگہ اتفاقی انج ملاقات ہو ونجے تا اتھے کوئی شک دی گنجائش شک کرن والے دے پلے کوئی شے راسی بولو بولو ہون جاگو تو میں مسئلہ کھولا انشاءاللہ مسئلہ قرآن دے رنگے چھ دسنا چاہنا تے حضرت اممہ عائشہ صدیقہ سبحان اللہ آج انہاں دی عصمت تے عفت تو انہوں قرآنی رنگ چ دسنا چاہتا تاکہ پتہ چل جاوے کہ ساڑا کتنی مضبوط ماں نال رشتہ ہے ساڑا کتنی اعلیٰ شان ماں دے نال اللہ رشتہ بنایا ہے اور قابل فخر رشتہ بنایا ہے
ساری کائنات دیاں ماواں قربان کر دیواں عائشہ دے نام تو کتنا اچھا اعلیٰ مقام عطا فرمایا حتیٰ کہ حضرت صفوان سلمی رضی اللہ تعالیٰ عنہ فرماندن میں چپ کر کے تے اونٹ نیڑے بٹھائے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے اس محمل دے اندر جا کے تے بیٹھیاں نے اتے پردے تے طور تے چادر تان دیتی نے تے حضرت صفوان اٹھ دی نکیل پکڑ کے تے قافلے والے پاسے روانہ ہو گیا قافلے والے پاسے روانہ ہویا حتیٰ کہ قافلے نے درمیان چک مقام تے پڑاؤ سٹے ہوئے حضرت صفوان سامان سارا جمع کر کے اما عائشہ نو لے کے جڑے ویلے اس قافلے دے نال ون کے ملن اس ویلے دوپہر دا ٹائم اس لئے دوپہر دا ٹائم حضرت صفوان سلمی رضی اللہ تعالیٰ عنہ نے ون کے تے اونٹ بٹھایا وچو اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ اتریاں اس ویلے جڑے منافق نالن عبداللہ بن ابی ابن سلول وی نالے اس نے پوچھے کہ جناب کون عورت ہے جس نو صفوان سلمی کلا گھن کے آئے اتنی دور دراد دی منزل تے مسافت طے کر کے آئے اس ویلے لوگاں دی زبان چو نکلے اور تا کوئی نہیں اما عائشہ اے اما عائشہ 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 رضی اللہ تعالیٰ عنہ جنہوں صفوان سلمی لے کے آئے بس ایا گل چڑھ گئی منافقان دے ہاتھ والمنافقان دے منہ وچوں نکلی تے چڑھ گئی یہودیاں دے ہاتھ چڑھ گئی والباد دے پتنگڑ بناون والے اس واقعہ نوادن واقعہ افق افق دا معنی ہوندہ ہے سدھی گل نو پٹھا کر دیونا سدھی گل نو الٹا کر دیونا سمجھ آونا لے گل نو الٹا کر کے انج رلا ملا دیونا کہ سنن والیاں دے دل دے اندر شک پیدا ہو ونجے رائے پیدا ہو ونجے حقیقت حال پتہ نہ چلے اس واتے جڑے ویلے عبداللہ ابن ابی ابن سلول نے گل سنیے کہ جناب تا نبی دی بیوی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہے صدیق دی بیٹی صدیقہ صدیق دی بیٹی صدیقہ صدیق دی بیٹی محمد رفیقہ صدیق دی بیٹی عتیق دی بیٹی عتیقہ شفیقہ رفیقہ لائقہ فائقہ ساجدہ عابدہ سائمہ قائمہ راکعہ او عاملہ کاملہ محدثہ مفسرہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا جڑے ویلے نام آیا اس ویلے عبداللہ ابن ابی ابن سلول نے اس گلنو طول دیتا ہے تے جگہ جگہ تے گلنا کرنیاں شروع کر دیتیاں نے حتیٰ کہ اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ فرما دیا نے بندہ ایک تے نظر پائے گئی ہے کیا خیال ہے او دا علاج کریے یا بیان کریے جاگ سو آکو سبحان اللہ اما عائشہ صدیقہ فرما دیا نے جڑے ویلے مدینہ منورہ دے اندر میں پہنچی اپنے گھر دے اندر اتفاق نال مینوں بخار آ گئے بیماری دے عالم دے اندر میں چلی گئی مینوں سخت قسم دا شدید قسم دا بخار شروع ہو گیا اتنی دیر دے اندر مدینے دیاں گلیاں وچ شور ہویا مدینے دیاں گلیاں دے اندر محفلاں دے اندر عائشہ دے تذکرے شروع ہو گئے منافقاں نے اپنیاں محفلاں گرم کر دیتیاں یہودیاں نے اپنیاں محفلاں گرم کر چھوڑیاں لوگاں دے کناں وچ جا کے تے پھوکے مارنے شروع کر دیتے ہر بندے نو
تذکرہ کرن کوئی بندہ تذکرہ کرے آتے زور شور نال اس گل نو ودھا کے بیان کرے نا ول کسے نو تروڑ مروڑ کے بیان کرے نا حقیقت نو مروڑ کے بیان کرے نا الٹا کر کے بیان چا کرے نا جڑے ویلے انہاں گل نو الٹا چھوڑے ہے گل نو کسے نو تبدیل کر چھوڑے حتیٰ کہ جڑے سدھے سادے صاف دل مومنن انہاں مومنہ وچ دو مرد ایک عورت دے اتے بھی اس گل دا اثر ہو گیا کہ عائشہ صدیقہ دے بارے انج گلاں ہوندیاں پیاں ایک حضرت مستاح جڑا نبی اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بیوی دے متعلق جیویں لوگ گلنا پہ کر دیں انہیں گل اس بھی رپیٹ کر چھوڑیے حتیٰ کہ ایک عورت بھی ملوث ہو گئی دو مرد بھی ملوث ہو گئے ہم تا مخلص بندے ہیں سادہ دل بندے ہیں سادہ لو بندے ہیں انہاں نو اس گل دا وہمی کوئی نہ کہ جڑی گل زبان چپ کر دیا یہ دا کتنا بڑا نقصان ہونا ہے کتنا بڑا وبال ہونا ہے کتنی بڑی اللہ دے ہاں کبات ہونی اس گل دی حقیقت دا انہوں اندازہ بھی کوئی نہ چل دیا اما عائشہ فرما دیا لوگو مینو تا مدینے وچ جڑیاں گلہ ہو دیا پیاں انہاں دی مینو تا خبر بھی کوئی نہیں میں گھر وچ اپنے بخار چھاں اپنی بیماری وچھاں مگر باہر بازار گرم ہویا پہ ہے ہر پاسے عائشہ دیاں گلاں ہر پاسے نبی دے گھرانے نو بدنام کرن دی ہو سازش عروج تے پہنچی ہوئیے مگر اما عائشہ فرمان دین مینو ککھ دا بھی پتہ ہے امہات المومنین ہے نبی دا بستر بچھاون والی اپنے متعلق جو کچھ ہوندہ پہ او دا بھی پتہ تے تو کے پوچھن گیا ہے توجہ ہے جس پیر دی اپنی کھوتی گم ونجے تے نہیں لب سکدا تے او تیریاں گمیاں چیزاں کتاب چو کٹ کے دیندہ ہے وَالْأَكْثَرُهُمْ لَا يَاقِلُونَ اس کھوتے نالو وڈا کھوتا تو ہوئے جڑا قرآن نو چھوڑ کے اس کو لوگیاں یقین کیتا ہی اس دی گل دی تصدیق کیتی ہے دنیا دی کسے کتاب وچ اگر ایک گل لکھی ہوئے ہاں تو محمد پاک کتاب کٹ کے عائشہ دا ہار لب گنے آ آقو صلی اللہ نبی پاک اپنی بیوی دے ہار واسطے کتاب کڈھی ہے اپنی بیوی دے ہار گمے ہوئی دی اطلاع کیتی ہے نہیں کیتی کیوں نہیں کیتی اس لئے کتاباں کوئی نان بولو مگر ای ہو جائیں کوئی کتاب اللہ آسمان تو نہیں اتاری جس سچ اللہ اپنا علم بندے نو دیتا ہوئے اللہ نے جڑا علم اپنے کول رکھے اپنا علم اپنے کول رکھے سی تقسیم نہیں کیتا حتیٰ کہ حضرت عائشہ صدیقہ علیہ صلوات اللہ نو کوئی پتہ کوئی نہیں اس دور دے اندر عورتاں رات نو قضائے حاجت واسطے جنگل تے ویرانے جگہ تے ویندیاں ہوندیاں رات نو اما عائشہ صدیقہ فرما دیاں میں اپنے معمول دے مطابق گھروں نکلیاں میرے نال حضرت مستہ دی والدہ مستہ او بھی میرے نال گئین جو کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خالہ زاد مستہ او حضرت خالہ زاد دا بیٹا مستہ تے او مستہ حضرت عائشہ دے حضرت مستہ حضرت عائشہ نو لیں کے جنگل دے اندر گئین قضائے حاجت واسطے تے واپس آندیاں پئین مستہ دی چادر تے دوپٹا او دے پیراں وچ اڑیا تے مستہ گرن لگی گردیاں کھن لگی شالا مستہ ہلاک ہو ونیا اس ویلے اما عائشہ صدیقہ کھن لگی مائی تو بھی نیک خاتون تیرا بیٹا بھی نیک
جنگ بدر دے اندر شرکت کرن والے چنگی ماں اپنے چنگے بیٹے نو انج کیوں پیاں دیئے انج بد دعا دے کلمے کیوں پی بلیں دیئے اس ویلے مستہ نے آنکھیا عائشہ تو ہویاں جو بھولی سدھی سادھی عورتیں تینوں پتہ کوئی نہیں جیڑا کچھ بار مدینے وچ گلاں ہوندیاں پئیاں نے انہاں گلاں کرن والیاں وچوں میرا بیٹا بھی شریک ہے جبکہ ابو بکر صدیق دا غلام ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا غلام بن کے گھر وچ رانا لے مگر تیرے خلاف اٹھن والی آواز دا حصے دار بنے ہوئے اے دی منہ وچوں بھی میں گلاں سنیاں جڑیاں لوگ گلاں کریں دے پین مدینے دے اندر جڑا کچھ ہوندا پیا ہے او گلاں میں دی زبان تو سنیاں نے اما عائشہ صدیقہ فرماندیاں نے میں تا حیران ہو گئیاں جو مستہ کیڑی گل پی کریں دیئے میں ول نیڑے ہو گئیاں نزدیک ہو کے تجسس نالا کہ او مستہ کیڑیاں گلاں میرے خلاف ہوندیاں پئیاں کیڑیاں گلاں تیرے بیٹے نے کیتیاں تے کیڑیاں گلاں تو سنیاں نہیں اللہ دی قسم مینوں تا پتہ کوئی نہیں کوئی ایسی ویسی گل سنیئی تا کم از کم مینوں تا سنا دے ویا میرے علم تا دے دے ویا مستہ نے وال سارا حال سنا چھوڑیا کہ کج منافق گلاں پہ کر دیں مستہ نے ساری کہانی سنا دیتی پورا قصہ تے واقعہ سنا دیتا اما عائشہ فرماندیاں نے میں بیمار تا پہلے دی بھی موجود آمی بیمار تے پہلے دی بھی موجود آمی مگر جڑے ویلے ایک خبر سنی اپنے بارے کہ منافق ان گلیاں تے چوکاں تے چوراواں دے اندر محمد پاک دی عزت تے حرمت تے عفت تے داغ پہ لیندے محمد پاک دے گھرانے نو بدنام پہ کریں دینے اس ویلے حضرت عائشہ فرماندی ہیں میری بیماری اور میرے ہوتے مسلط ہو گئی ہے میں نو پہلیاں بیماریاں تا بھول گئیاں میں نو پہلے دکھ تا بھول گئن پہلے صدمے تا بھول گئن وال میں نو نواں صدمہ لگ گیا جڑے میرے وجود نال ٹس تے مس ہو گیا جڑے ویلے میرے وجود نال صدمہ مس ہوئے اس ویلے میں اللہ اللہ کر کے اپنے گھر پہنچیاں آکے تے گھر دے اندر اپنے بستر تے لیٹیاں تے تا میں رونا شروع کیتا ہے تا جو روندی رہیاں ساری رات گزر گئی ہے رات رونے لگ گئی ہے وال میرے دل خیال ہی آون لگ گئے کہ محمد پاک تا اگے میں بیمار ہوا میریاں بیمار پرسیاں بھی کریں دے ہوں دے میرے نزدیک بھی آن دے ہوں دے میری خدمت داری کر دے تیمار داری بھی کر دے بیمار پرسیاں بھی کر دے ہوں دے مگر اس بیماری دے دوران محمد پاک دی او الفت میں نہیں دیکھی شفقت بھی میں نہیں دیکھی محمد پاک دا بھی پیار میں نہیں ویکھیا میں نو شک لگ گیا کہ کوئی نہ کوئی گل وچ ضرور ہے تے وال جڑے ویلے مستہ نے حال سنایا تے وال یقین ہو گیا جو گل جدی وجہ دے نال میرا محمد خاوندی میرے تو دور ہو گیا ہے حتیٰ کہ صبح سویرے نبی علیہ السلام آئین عائشہ صدیقہ دے کول آکے سلام کیتا نے طبیعت دا پوچھا نے اگے جڑی کیفیت نال گل کر دیاں اگے جڑے پیار نال گل کر دینو پیار نظر نہیں آیا او انداز بھی نظر نہیں آیا توجہ ہے خاوند راز بیوی جان دیئے بیوی اپنے خاوند دا چہرہ پڑھ کے بھی پہچان لے دی ہے کہ آج کچھ گل ہو رہے اما عائشہ صدیقہ علیہ صلوات اللہ نے ویکھیاں کہ نبی پاک آئین سلامی کیتا نے طبیعت حال بھی پوچھا نے مگر وہ رنگ کوئی نہیں مگر وہ ذوق کوئی نہیں مگر وہ محبتہ کوئی نہیں
میں چپ کر کے اپنے دل وچ سوچ کے بیٹھی آمی اگر اج محمد پاک میرے کولو آئے میرے قریب آ کے انہاں کوئی گل کیتی تا انہاں کولو اجازت منگساں انہاں کولو اجازت لینی ہے کہ سونے دا سردارا میں تا تواڈی وجہ تو اس حجرے وچ راندی پئیاں میں تا تواڈی محبت دی وجہ نال پیراندیاں جدہ تساں گل وی نہ کرو تواڈی محبت تے پیار دے او انداز وی نہ ہوویں والے اس حجرے وچ رہ کے کیا کرنا ہے اس گھر وچ رہ کے کیا کرنا ہے میں اجازت منگساں کہ میں اپنے ابے صدیق دے گھر لگی ویندیاں جے تساں اج کرنا میرے نال تے میں جا رہی ہاں البتہ اجازت تواڈی ضروری ہے توجہ ہے چونکہ نبی دی بیوی آئی انہوں پتہ ہے کہ عورت اجازت لیندی ہے تے ہون آکھی ونجو نا اجازت تک گدی بیٹھے ہو نا اجازت لے کے جو آئیو والی انکار دی کیڑی گنجائش ہوئی توجہ ہے ہون مرد محتاج ہو گئے عورتاں دا ہویا کہ نہیں ہویا آنکھوں تبدیلی آ گئی ہے 3 سال جڑی آئی ہے نا وہ گل پہ گئی ہے وہ ہن وجہ ہی رکھو ساری زندگی اچھا حضرت عائشہ صدیقہ فرما دیا میں اجازت منگی تے سونیا دے سردار نے انکار نہیں کیتا میں سمجھ گئیاں محمد دی چپ دے اندر ہاں دا اشارہ موجود ہے کہ لگی ونج حضرت عائشہ فرما دیا نے میں چپ کر کے گھر ٹر پئیاں اگاں جڑے ویلے گھر گئیاں تے رومان عائشہ دی اماں اٹھیے اٹھ کے آدھی ماں خطبو کے یا عائشہ عائشہ خیر ہوئے اس ویلے کی میں آمنا ہوئے کنجے اپنے گھر وچ آ گئی خیر تہے اماں عائشہ صدیقہ علیہ صلوات اللہ نے فرمایا بس اماں ایک اللہ ہو دیا پینتے کسے میں سنن میں تا اپنے گھر وچ آ گئی تاکہ میں ون کے اپنی اماں تو بھی پوچھاں اپنے باپ تو بھی پوچھاں اپنے گھر والیاں تو یہ حقیقت نو معلوم کرا اے حقیقت معلوم کرن واسطے میں چل کے آ گئی ام رومان کو لوں پوچھ دی اماں عائشہ صدیقہ اماں تو انو اس دی خبر ہے کہ کوئی نہ آکھے جی بالکل خبر ہے آکھے میرے باپے نو خبر ہے کہ کوئی نہ آکھے انہاں نو بھی خبر ہے پئی آکھے محمد پاک نو خبر ہے کہ کوئی نہ آکھے نبی پاک نو بھی پوری خبر پہنچ گئی ہے ابو بکر نو بھی پہنچ گئی ہے میری بیٹی میرے تک بھی پہنچ گئی ہے اس ویلے عائشہ صدیقہ آنکھیں لگیاں اماں اللہ تیری مغفرت کرے اللہ تیری مغفرت کرے اماں جے تواڈے تک پوری خبر پہنچی آئی تا میرے سامنے تو سا ذکر ہی نہیں کیتا میں نو آگاہ تک بھی نہیں کیتا اللہ دی قسم اس تو پہلے تا میں نو کسے گل دا پتہ کوئی نہیں اس ویلے ماں تسلی دے کے آنکھیں لگی عائشہ گھبراون دی ضرورت کوئی نہیں جڑے ویلے 2 جوڑے توجہ ہے جڑے ویلے جوڑا زمین تے قائم ہوندا ہے خاون تے بیوی دا اگر وہ جوڑا ہوئے دویں خوبصورت جوڑا جوڑا ہوئے حسین جوڑا ہوئے باجبین جوڑا ہوئے دل نشین جوڑا اس ویلے لوگ برداشت نہیں کر دے حسد کر دے انہاں 2 دے درمیان جدائیاں پاون دی کوشش کریں دینے اس وقت عائشہ جیڑا جوڑا اللہ زمین تے بنایا اے دے نال دا جوڑا آج تو نہیں کسے ویکھے آئی نہیں عائشہ بیوی ہوئے محمد پاکو دا خامد ہوئے خامد دے نال دا خامد کا ناتج کوئی نہیں تیرے نال دی بیوی اج تونی محمد دے نکاح وچ آئی کوئی نہیں اس وقت تو زوجہ ہون دے لحاظ نال بے مثال ہے او خامد ہون دے لحاظ نال بے مثال ہے
اے گل دشمناں نو پچدی نہیں، اے گل دشمن برداشت کر سکدے نہیں۔ اس وقت منافقاں نے سازش تے منصوبہ بنایا اس جوڑے نو بدنام کرن دا، باقی تینوں فکر نہیں کرنا چاہیے دا۔ اس ویلے اماں عائشہ صدیقہ نے آکھیا اماں میرے بابے نو بھی پتہ اس گل دا کہ کوئی نہ آکھے تیرے بابے نو بھی اس گل دا پورا پورا پتہ لگ چکا ہے۔ حضرت صدیق اکبر گھر دی دوسری منزل تے بیٹھ کے اللہ دے قرآن دیا منزلہ بیٹھا پڑھ دے۔ صدیق اکبر کے کر رہے قرآن دی تلاوت مصروف ہے۔ اس ویلے اماں عائشہ دی چیخ نکلی، دھاڑ نکلی کہ بابے نو بھی پتہ چل گیا ہے، رسول پاک نو بھی چل گیا ہے، والتا میرے پلے ککھ بھی نہ رہا۔ رویاں دھاڑا مار کے رویاں تاں جو ایک خبر مل دی گئی ابو بکر دے کنہ تے پہنچ دی گئی، تلاوت ٹھپ کی تھی تے دوڑ کے تلے آئے۔ اپنی بیوی کو لو پوچھ دن ام رومان کو لو خیر ہوئے بھلا ہوئی، اے رومن دی آوازاں کیوں آ رہی ہیں نا؟ آنکھ لگی تواڈی بیٹی عائشہ نو پتہ لگ گیا ہے۔ وہ جڑیاں گلاں سا سنیاں انہوں آج پتہ لگ گئی، حقیقت او دے سامنے بھی آ گئی ہے، تاں او کمرے وچ لیٹی پئی تے پئی روندی ہے۔ حضرت عائشہ صدیقہ کول ابو بکر صدیق گئن، روندے روندے گئن، ام رومان گئی ہے تے روندی روندی گئی ہے، ماں دھاڑا مار کے روندی پئیے، باپ اپنی جگہ تے پریشان تے غمگین پیا روندہ ہے، عائشہ اپنی جگہ تے غمگین تے پریشان ہو کے پیا روندیاں، حتیٰ کہ اماں عائشہ فرمان دیا ساڑھے گھر وچ جتنے حیوان ہن، جتنے حیوان بدھیان، اتنا ساڑھے گھر روون دی آواز آئیاں کہ ساڑھے جانور بھی روندے کھلیاں، جانوراں تے اثر بھی پیدا ہو گیا، او بھی رومن لگ گئے۔ اتنی دیر دے اندر گواہ ڈھینا یہ ساڑھے گھر دے اندر اس ویکھیں کہ سارے گھر وچ روندے پائیں، میرے کول لگیاں یہ کہ گلے عائشہ صدیقہ نے فرمایا میرا تا سہاگ اجڑ گیا، میرا تا باغ اجڑ گیا، میرا تا سارا کھیت پھلیا پھلیا اجڑ گیا، میری تا ساری جمع پونجی لٹ گئی، محمد پاک میرے تو ناراض ہوئے، میں کی میں دنیا تے زندہ رہ سکتی ہاں، میرا بابا ناراض ہوئے، میری اماں ناراض ہوئے، اور روندے پہ ہوئے تے میں سکھ دا ساں کی میں لے سکتی ہاں۔ اس ویلے نال گواہ ڈھنے تسلیاں دلہ سے دیتے عائشہ انج ہو ویندہ ہوندے، ایک گھر نو اجاڑن واسطے منافق تیلیاں لاندے ہوندے اللہ خیر کرسی، جے تو ہے سچی، جے تو ہے سچی تول غم نہ کر، ان اللہ مع الصادقین۔ اللہ کنہ نال ہوندہ ہے؟ اللہ سچیاں نال ہوندہ ہے، اللہ سچے دا ساتھ نہیں چھوڑیں دا۔ اساں روندے بیٹھے ہاں، سارے گھر وچ پریشانی دا عالم ہے، ایک مہینہ گزر گیا، میں گھر وچوں بیماری بھی کڑ کے آ گئیاں، اپنے پیکے گھر بھی آ گئیاں، اتھے بھی آندی پئیاں تے راتاں میریاں گزر دیاں، مگر میرے اکھاں وچ نیندر کوئی نہیں، میرے گھر دے اندر سکون کوئی نہیں، میرا دن بھی گزر دے تے رووانے چ، میری رات گزرے تا رووانے چ، دن پریشانی دے عالم میں پہ گزر دے، رات پریشانی دے عالم میں پہ گزر دیئے، حتیٰ کہ ایک دن محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف لے آئیں۔ اماں عائشہ صدیقہ فرمان دیا میں نبی پاک دا چہرہ ویکھن تو ترس گئی ہم، جدو آئیں نا تے میں آکھے چلو ناراضگیاں اپنی جگہ تے محمد پاک دا متھا تا ویکھ ساں، جبین انور دے اتے نظر مار کے تے اپنا دل تے ٹھڈا کر لے ساں،
اللہ دے پاک پیغمبر اس واقعے تو بعد میرے نزدیک کدے بیٹھے بھی نہیں، کدے آئے بھی نہیں، انہیں دور دور تو گل کر کے لگے ویندے ہیں، مگر اس دن آئے سدھے میرے کول آ کے بیٹھے، جڑے ویلے نزدیک بیٹھے اس ویلے آکھن لگے عائشہ ایک گل کرنی ہے تیرے نال، ایک گل کرنی ہے تیرے نال، الممت بذنب فاستغفر اللہ، ہو عائشہ غلطیاں بندیاں کولوں ہو ویندیاں، ان الممت بذنب، اگر کوئی غلطی دا ارادہ بھی کیتا ہی، اگر غلطی دا کوئی جھٹکا بھی لگ گئے، اگر کوئی غلطی دا دھکا بھی لگ گئے، کوئی دھجکا بھی لگ گئے، ان الممت بذنب فاستغفر اللہ، اگر کوئی جیا معاملہ ہے تاوال دو حق مارے گئے، ایک اللہ دا حق مارے آئی تے ایک میرا حق مارے آئی خاوند ہون دے ناتے نال، تے میں تاہی چل کے آیا، اگر اس طرح دا کوئی معاملہ ہو گیا ہے فاستغفر اللہ، اپنا حق تا بغیر معافی دے میں تینوں معاف کر چھوڑے، باقی جڑا اللہ دا حق مارے فاستغفر اللہ، اللہ کو لو معافی مانگ لے، کہ کر اللہ کو لو معافی مانگ لے۔ اس ویلے اما عائشہ صدیقہ فرماندیاں نے اگر ایک گل میرے نال کوئی دنیا دا اور بندہ کریا، میں دے متھے آلے والا کو لوں پکڑ کے زمین تے گھسیٹ دیوا، مگر ہون گل او پہ کر دے جے دا متھا ویکھن تے ترس دی پئیاں، ہون او گل پہ کریں دے جے دے متھے نو نہ ویکھاں تا رات میری بھی نہیں گزر دی، دن میرا بھی نہیں گزر دا۔ اللہ دے پاک پیغمبریں گل کی تھی، اس ویلے اما عائشہ صدیقہ نے آکھیاں اے بابا میرے طرفوں جواب دے، اپنے باپ ابو بکر نو آکھیا تسا تھکے تا نہیں پئے؟ نہیں میں اصل تو ویکھیا ہی نہیں نہ تسا تھکے ہو کے سن دے پئے ہو، میں چپ کر کے لگا گیا، کیا خیال ہے؟ تھوڑا جا لے جلیے گے گل نو، کسے کنارے تے تا چھوڑا نا۔ اللہ دے پاک پیغمبر نو جڑے ویلے ایک گل کیتی عائشہ نال، اس ویلے اما عائشہ خاموش ہو گئی ہیں، دل چ غم تا بڑا لگ گئے، دل چ غم دے دریا چل پین، مگر اپنے بابے نو آدھی بابا جواب دے۔ ابو بکر دے بیٹی میری گل کوئی سمجھ چ نہیں پیاندی، میں کے جواب دے وا، غم اتنے چلن، پہاڑ اتنے دکھاں دے میرے سر تے ترٹن، ہون میرا عقل ہی کم نہیں کردا جو میں محمد پاک نو تیرے طرفوں کنج تسلی دیوا۔ اس ویلے اما عائشہ صدیقہ اپنی ماں ام رومان علیہ پاسے مخاطب ہوندیاں تے آدھیں اما ہون تو جواب دے۔ ام رومان رو کے آکھن لگی بچڑی جڑا غم تیرے سر تے آیا ہے او دوہرا غم میں تیری ماں تے بھی آیا ہوئے، اس وقت جواب میرے کولو بھی نہیں بڑھدا۔ جڑے ویلے عائشہ صدیقہ فرماندیاں نے باپے بھی جواب دے دیتا کہ گل میں نہیں کرنی، اماں بھی جواب دے دیتا گل میں نہیں کرنی، ول میں بچ گئیاں۔ محمد پاک علیہ پاسے چہرہ کر کے آنکھن لگی او سونے دا سردارا، ہو میرا منٹھارا، او سونے دا سردارا، ہو محمد پاکا ایک پاسو گل سنی، لوگاں دیاں گلاں سنیاں نہیں میری تا نہیں سنی، لوگاں دیاں منیاں نہیں میری تا نہیں منی، ہون اگر میں صفائیاں بھی دیواں تے کے فائدہ،
ول تسا مننا ہے کہ نہیں مننا بھاویں میں اللہ دے نزدیک سچی پئی ہوواں وت وی تانوں تسلی نہیں ہونی میں کیویں اپنی صفائی دیواں البتہ میں سچی اتنی ہاں مینوں اللہ تے امید ہے میریاں سچائیاں کھول دے سی ہکے دروازے تے امید کہ او سچائیاں بیان کرن والا او سچ بیان کرن والا او سچ بیان کرن تو نہیں رہنا چپ ہے جتنی دیر تک چپ ہے مگر جدو بولیا ساریاں کلیاں کھول کے رکھ دے سی جاگ دے پہ ہو اللہ دے پاک باز بندے محمد مصطفیٰ نو اما عائشہ صدیقہ فرماندی ہیں میرے دل وچ غم اتنا ہا کہ مینوں یوسف دے باپ یعقوب دا نام بھی بھول گیا تے میں آکھن لگی یعقوب دا نام گھننا آئی مگر نام میرے ذہن تے نہیں آیا تے میں آکھیا میں انجے صبر کرے ساں جیویں یوسف دے بابے نے کیتا انجے صبر دا دامن پکڑ ساں جیویں یوسف دے بابے نے پکڑے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میں کہا فصبر جمیل ایو جیاں سونا صبر کرے ساں جویں یعقوب نے کیتا یوسف دے بابے نے کیتا میں بھی صبر انجے کرنا ہے صبر جمیل صبر جمیل انہوں دن دھکا لگے تے بندہ حرکت نال اللہ دی شکایت نہ کرے نہ زبان نال کرے نہ اپنی جان نال کرے جتنی مصیبت بھی آوے اپنے اندر پی ونجے مصیبت نو پی ونجے جیڑا پی ویندا ہے وہ تویز نہیں لکھاندا جیڑا پی ونجے قبراں تے نہیں ویندا جیڑا پی ونجے او درختاں تے جھنڈیاں تے کنڈیاں نو سلوٹ نہیں ماردا او مصیبت نو اندر رکھدا ہے اونوں پتہ ہے جس مصیبت پائیے کڈھن وی او دا ہی کام ہے اور کسے دربار تے جاواں مزار تے جاواں کسے کولو لکیراں پھراواں کسے کولو جا کے کتاباں کڈھاواں کسے کولو حساب کراواں ککھ فائدہ نہیں ہونا مصیبت اندر پی چھوڑ دے انج پیتی رکھ دے 40 سال جی میں یعقوب نے پیتی ہے وَبِيَزَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ اکھاں تا سفید ہو گئیاں مگر اللہ دی شکایت نہیں کی تھی ایمان رکھ انبیاء والا ایمان بڑا نبیاں والا تاکہ سارے جہان دی مصیبتاں تیرے گے ہاتھ جوڑ کے پچھاں ہٹ ونجن مگر تیرے ایمان تے کتھائیں گھون نہ لگے وَبِيَزَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ یعقوب علیہ السلام مصیبت دا گھٹ بھر کے پی گیا اللہ نے یوسف نو دوبارہ ملا دیتا حضرت عائشہ فرمان دیئے جیڑا اللہ یوسف تے یعقوب نکھڑے ہوئے جوڑ سکتا ہے وہ عائشہ تے محمد نکھڑ جاوے تے نہیں جوڑ سکتا میں انہیں صبر چا کیتا ہے میں انہیں صبر چا کرے ساں جی میں یعقوب نے کیتا تے نتیجے دی امید بھی اوے رکھے ساں جی میں یعقوب نو ملیا اللہ اکبر نتیجہ ویکھو اللہ دے پاک پیغمبر نال جدوں ایک گل کیتی نبی کریم اجے اتھے بیٹھن ابو بکر بھی اپنی جگہ تے بیٹھے ام رومان بھی بیٹھی عائشہ صدیقہ بھی بیٹھی او فرماندن میں نو اتنی کمبڑی لگی اتنا میرا وجود تھر تھر کمبن لگا میری اماں گھر دے جتنے کپڑے چاہ کے میرے اتے سٹ دیتے اتنی غم ہا اتنی دکھ ہا عائشہ صدیقہ فرمان دین جیویں بندہ چولھے تے ہانڈی رکھے تے وچ پانی ابل دے انہیں بخار نال میرا وجود ابل دا پیا تے میں سجدہ کر کے
رو کے اللہ نو آکھے اللہ دو گلاں وچوں ایک گل لئی یا تا زمین پھٹ ونجے میں ایشا زندہ زمین اچ لندر لگی ونجا یا میرے بارے کوئی گل دسیا تاکہ محمد تا سکون آ ونجیا میرے محمد وچھڑے انہوں میرے نال ملا دے ویا اے جڑیاں کہاوتاں تے کہانیاں بڑی ہوئیں کمد کمیتا مٹ ونجنا اجے تونی ایشا صدیقہ فرما دیا نے اتھے ہی سارا جرگا بیٹھا ہوئے محفل بیٹھی ہوئی ہے اللہ نال میں کلیاں ہو کے گل کی تھی کسے نو بھی پتہ کوئی نہیں کسے نو بھی خبر کوئی نہیں کہ عائشہ نے اللہ نال کے گلاں کی تھی نے اس دوران اللہ دے پاک پیغمبر اتھائیں بیٹھے ہوئے نے تاں جو پسینے دے قطرے نمودار ہوئے نے متھے مبارک دے اتے جبین مقدس دے اتے پسینے دے قطرے نمودار ہوئے اما عائشہ صدیقہ فرما دیا نے میں کپڑے وچوں منہ کڈ کے محمد دے متھے دے اتے چڑھن والے پسینے دے قطرے پیویں دیاں تے مینوں ابو حزلی ابو کبیر حزلی دے شاعر یاد آ گئے او دے شعر پڑھو یاد آ گئے کہ جڑے شعروں پڑھدا اپنے محبوب واسطے انہاں شعراں دا حقدار ابو کبیر حزلی دا معشوق تا محبوب نہیں بندا جڑے شعراں دا حقدار میرا محمد پیا بندا ہے میں جڑے ویلے قطرے پسینے دے ویکھے نے اس ویلے میرا دل ایڈا خوش تے مطمئن ہویا ہے میں تا دنیا نو چیلنج کیتا ہے وَإِذَا نَظَرْتَ إِلَىٰ أَسُرَّةِ وَجْهِهِ بَرَكَتْ كَبَرْكِ الْآرِضِ الْمُتَحَلِّلِ إِذَا نَظَرْتَ إِلَىٰ أَسُرَّةِ وَجْهِهِ بَرَكَتْ كَبَرْكِ الْآرِضِ الْمُتَحَلِّلِ دنیا والا کدے کوئی بندہ ویکھنا نہ ہوئے ہاں تا میرے محمد دے متھے دے اتے جڑے پسینے دے قطرے نمودار ہوئے انہاں قطریاں دی چمک نو ویکھیاں انہاں دی رونق نو ویکھیاں انہاں دی روشنی نو ویکھیاں انہاں دے حسن تے جمال نو ویکھیاں اللہ دی قسم ان تا بدلاں وچ بجلی کڑکے آسمان تے رونقاں تے چمکار نہیں ہوندا جیویں میرے محمد دے متھے تے پسینے دے دو قطراں دی روشنی تے چمک نال میرے محمد دا چہرہ چمکدا پیا اس وقت اما عائشہ صدیقہ فرما دیا نے جڑے ویلے پسینہ شروع ہویا وہی دے اثار شروع ہوئے اس ویلے انج لگدا میرا بابا دنیا تو ٹر ویسی میری اما دنیا تو ٹر ویسی ابو بکر کدے محمد دے متھے دے ویکھے کیونکہ پتہ لگ گیا کہ ہن فیصلہ آون لگ گئے وہی اتر دی پئیے ابو بکر آدھے اللہ کرے فیصلہ ایو جیاں نہ آوے کہ قیامت تک واسطے وہ فیصلہ میرے خلاف ہوئے تے اے فیصلہ ہونا ہے قرآن دا تے قیامت تک واسطے قرآن دی تلاوت ہوندی رہا سی قرآن مسیحتاں وچ پڑھیندا رہا سی مدرسیاں وچ پڑھیندا رہا سی مجلساں دے اندر پڑھیندا رہا سی قرآن دیاں تلاوتاں ہوندیاں رہا سن اگر میرے گھر دے خلاف قرآن نے گواہی چاہ دیتی والتا ساری زندگی میرے گھر دی مخالفت قرآن وچ ہوندی رہنی ہے میں تا دنیا تے رہن دے قابل نہ رہیا ایک نظر محمد نو ویکھے ایک نظر عائشہ صدیقہ مگر عائشہ فرماندیاں نے جڑے ویلے وہی اترن لگی میرا دل مطمئن ہو گیا میرا دل مطمئن ہو گیا کیوں جو میں سچی ہوں تے جڑا سچا بندہ ہووے انہوں اپنی سچائی تے یقین ہوندا ہے میں چپ کر کے نبی کریم دے چہرے در ویکھ دی پیاں اپنے بابے نو بھی ویکھ دی پیاں مگر پریشان میں کوئی نہیں بابا میرے چہرے نو ویکھدا تے پر امید ہو ویندا ہے ادو نبی در ویکھدا تے پریشان ہوندا ہے جو وہی اتر دی پئیے اللہ دا نبی سر سل تلے کر کے تے اللہ دا پیغام سندا پیا ہے چادر اتے کیتی ہوئی ہے جڑے ویلے وحی دا دور مکمل ہوندا ہے نبی پاک نے چہرے تو چادر ہٹائیے تے اللہ دے نبی دا چہرہ انج کھلے ہیں جی میں پتہ لگتا ہے ابو بکر صدیق دے گھر 14ویں دا چن اتر آیا ہوئے
اج روشن چہرے نال مسکرایا جڑے ویلے مسکرایا ہے اللہ دے نبی دوڑ کے آئین جڑے گھر دے اندر جڑے کمرے دے اندر عائشہ صدیقہ موجود ہیں روندی پئیں تے کپڑے پا کے لیٹی پئیں عائشہ صدیقہ دے کول دوڑ کے آئین تے دوڑ دے آ کے آدن توبہ لک یا عائشہ ان اللہ قد براک من السماء توبہ لک یا عائشہ ابشری یا عائشہ عائشہ مبارک ہوئی کہ ہوئی مبارک ہوئی اللہ پاک نے تیری برات آسمانہ تو نازل کیتی ہے پوری سورت نور نازل ہو گئی او سورت نور دے اندر ایک حصہ عائشہ صدیقہ واسطے مخصوص اللہ نازل چکیتا نبی کریم فرماندن توبہ لک یا عائشہ ان اللہ قد براک من السماء عائشہ مبارک ہوئی اللہ اکبر جنو محمد پاک مبارکہ دے وے جبریل عرشہ تو مبارک لے کے آوے اللہ قرآن دے ذریعے اتارن والا ہوئے جبریل لے کے آون والا ہوئے محمد اپنی زبان نال سناون والا ہوئے اس گھرانے دا کیا کہنا اللہ پاک نے تسلی دے کے آکھیا جیڑی گل ہو گئی ہے اس تے پریشان نہیں ہونا یہ تواڈے حق وچ بہتر ہو گئی ہے یہ تواڈے حق وچ بہتر ہو گئی کنج بہتر ہو گئی قیامت دی صبح تک تواڈے گھر تے جنہ لوگاں نے کوئی داغ سٹنا ہا میں ایسی کتاب وچ تواڈی صفائی دے دیتی جیدا قرآن نال ایمان ہونا ہے او دا ابو بکر نال بھی ہونا ہے ابو بکر دے گھرانے نال بھی ہونا ہے ایسی کتاب دے اندر میں صفائی دے دیتی جیڑی کتاب قیامت دی صبح تک پڑھی جاوے تے صدیق دے گھرانے دی شانہ دے تذکری نال چل دے رہے اچھا توبہ لک یا عائشہ ان اللہ قد براک من السماء اے مبارک دیتی تے ام رومان دوڑ دی آئی آکے آنکھ لگی قومی الى رسول اللہ وشکری لا قومی الى رسول اللہ وشکری لا اٹھ بچڑی عائشہ اٹھ میری بیٹی عائشہ محمد پاک دا شکریہ ادا کر مبارکہ لے کے آئینی بشارتہ لے کے آئینی قرآن لے کے آئینی اس ویلے اماں عائشہ صدیقہ فرمانے جڑے ویلے میری اماں نے میں نو اے آکھیا کہ شکریہ ادا کر محمد دا اس ویلے میں اٹھ کے بہ گئیاں تے حشاش ہو کے آکھن لگی اماں انہاں دا کیوں کروں تواڈا کیوں کرانا ابے صفائی دیتی نہ اماں دیتی نہ محمد پاک نے دیتی تساں تب پوچھ دے رہے ہو مشورے کر دے رہے ہو گلاں سن دے رہے ہو میں شکریہ اس دا کرساں جس نے میری برات دا اعلان آسمان تو کیتا مینوں تا امید بھی کوئی نہ کہ میرے حق چ قرآن اترنا ہے میں سمجھے اللہ نبی نو خواب چا وکھیسی خواب چاکسی ایک گل انج نہیں تے انج گل موکویسی مینوں کیڑا پتہ میرے پاک دامنی وچ پوری صورتوں اتنی آیات اتنے قرآن پاک دی بارات نازل ہونی ہے اس گل دی مینوں امید کوئی نہ آئی میں تا لکھ تعظیم کرے سا میں تا لکھ تعظیم کرے سا میرا نوشو گھوٹ جو آیا پر شکر کرے سا اس رب دا جس وچھڑیا خامد آن ملایا جس میں نو وچھڑیا خامد ملایا ہے جس میری برات دا اعلان کیتا ہے جس میری عفت دا تے عصمت دا تے حرمت دا تے تقدس دا میرے شرم دا تے میرے حرم دا تے میرے بھرم دا آکے اعلان کیتا ہے شکریہ دا او دا کرنا لا اشکر الا للہ
شکریہ جدوں بھی کرنا ہے او دا کرنا ہے جڑا نعمت عطا کرن والا ہوئے تے منعم حقیقی میرا اللہ تے شکریہ ادا بھی کراں تے اپنے اللہ دا اللہ عمل دی توفیق دے